جڑا صحابہ دا دشمن ہے وہ حسنین کریمین دا بھی دشمن ہے، جڑا صحابہ دا دوست ہے وہ حسنین کریمین دا بھی دوست ہے۔ کہ انہاں دی شان بیان کرنے والے کون نے؟ صحابہ کرام نے۔ حضرت عقبہ بن حارث نے انہاں دی شان بیان کیتی ہے، حضرت حذیفہ نے انہاں دی شان بیان کیتی ہے، حضرت ابو سعید خدری نے انہاں دی شان بیان کیتی ہے، حضرت ابو عبداللہ بن عمر نے انہاں دی شان بیان کیتی ہے، اسامہ بن زید نے انہاں دی شان بیان کیتی ہے، حضرت ام سلمہ نے اور انہاں دی شان بیان کیتی ہے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے۔ جڑا صحابہ نو نہیں مندا وہ حسنین کریمین دی شان ثابت کر سکدا ہی نہیں۔ اے تے اللہ دی ذات نے اہل حدیث نو اعزاز عطا کیتا کہ اسی اماں جی عائشہ نو بھی مننے ہاں، سارے صحابہ نو بھی مننے ہاں، حسنین کریمین نو بھی مننے ہاں۔ اور اج دے خطبہ جمعہ دا خلاصہ یاد رکھو، جڑا صحابہ دا دشمن ہے وہ حسنین کریمین دا بھی دشمن ہے، جڑا صحابہ دا دوست ہے وہ حسنین کریمین دا بھی دوست ہے۔ تے اماں جی عائشہ نو کس منہ دے نال برا بھلا کہندے ہو جنہاں نے حسنین کریمین دی شان بیان کیتی ہے؟ لوگاں نو پتہ چل جائے گا، پیت کھل جائے گا کہ اماں جی عائشہ صدیقہ تے انہاں نو اہل بیت مندے نے، تے اے صرف اہل بیت دا نام لئی اوندے نے، جن نے دسیا کہ اہل بیت نے او دا نام ہی نہیں لیندے۔ کتھے یاد آئے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کردے سن حسین دا تذکرہ تے کر دے ہو، حسن دا تذکرہ کیوں نہیں کر دے؟ اے اہل حدیث نو اللہ نے اعزاز عطا کیتا کہ حضرت حسین دا تذکرہ بھی کردا تے حضرت حسن دا تذکرہ بھی کردا۔ بسم اللہ الرحمن الرحیم فَقُلْ تَعَالَوْا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَتَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ سامعین محترم، آج دی اس مختصر ملاقات دے اندر میں اونا ہستیاں دا تذکرہ کراں گا جڑے خود بھی صحابی نے، اونا دا باپ بھی صحابی ہے اور اونا دی والدہ بھی صحابی ہے اور اونا دی نانی جان بھی صحابی ہے، اور صرف صحابیہ اور صحابی ہی نہیں بلکہ اس تو علاوہ بھی بہت بڑے اعزازات دے نال اللہ دی ذات نے اس گھرانے نو نوازیا۔ انہاں ہستیاں دا تذکرہ کرنا چاہنا کہ جنہ دے باپ نو صحابی ہون دے نال نال مہاجر ہون دا بھی شرف حاصل ہے۔ اللہ دی ذات نے مہاجر ہون دا اعزاز بھی عطا کیتا اور اس دے نال نال انہاں نو فاتح خیبر ہون دا بھی اعزاز عطا کیتا، خلیفہ چہارم ہون دا بھی اللہ دی ذات نے اعزاز عطا کیتا، اور پیارے پیغمبر علیہ السلام دا داماد بنن دا بھی اعزاز عطا کیتا۔ انہاں ہستیاں دا تذکرہ کرنا چاہنا کہ جنہ دے باپ ایسی اعلیٰ ہستی نے کہ پیارے پیغمبر علیہ السلام دے خاندان دے اندر آپ دے نال آپ دے بھائی ہون دی بھی نسبت حاصل ہے، اور انہاں دی والدہ نو اللہ دی ذات نے ایسا مقام عطا کیتا، ایسا منصب عطا کیتا کہ اللہ دی ذات نے انہاں دی والدہ نو ساریاں جنتی عورتاں دی سردار بنا دیتا۔ انہاں ہستیاں دا تذکرہ کرنا چاہنا جنہ دی والدہ نو بنت رسول ہون دا اعزاز حاصل ہویا، انہاں دی والدہ نو ایسا اعزاز ملیا کہ پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا کہ اے تے میرے جگر دا ٹکرا ہے، جن نے اینو تکلیف دیتی اونے مینو تکلیف دیتی۔ اینا ہستیاں دی شان اس قدر بلند و بالا ہے کہ باپ بھی اللہ نے بہت اعلیٰ عطا کیتا ہے،
ماں بھی اللہ دی ذات نے بہت ہی آلہ عطا کیتی ہے۔ انہاں ہستیاں دا تذکرہ کراں کہ جنہ دی نانی بھی اللہ دی ذات نے بہت ہی آلہ عطا کیتی کہ آسمان تو سپیشل جبریل سلام لے کے آئے، آسمان تو جبریل سپیشل سلام لے کے آئے، صرف سلام ہی نہیں لے کے آئے بلکہ نال جنت دا پیغام بھی لے کے آئے۔ انہاں دی نانی جان نو اللہ دی ذات نے ایسا اعزاز عطا کیتا ہے کہ اللہ دی ذات نے انہاں نو جنتی مہمان بنا دیتا ہے۔ پھر نانے دیاں تے گلاں ہی چھڑ دیو کہ اللہ دی ذات نے نانے نو کس قدر مقام عطا کیتا کہ ساقی کوثر بنا دیتا، امام الانبیاء بنا دیتا، امام الرسل بنا دیتا، ختم الرسل بنا دیتا، خاتم النبیین بنا دیتا، شفیع المذنبین بنا دیتا اور رحمت للعالمین بنا دیتا۔ نانے دیاں تے پھر کیا ہی باتاں نے نا کہ اللہ دی ذات نے جتھے جتھے پھر اپنا تذکرہ کیتا اوتھے اوتھے انہاں دے نانے دا بھی تذکرہ کیتا، اور مولانا شمسام رحمت اللہ علیہ نے اپنی زبان دے اندر پھر ترجمانی کیتی، فرماندے نے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں تو وکھرئی شان پایا سلطان نے، اے کر کر وچ پہنچیا ویکھو نام سرکار دا، نام محمد والا افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی، افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی، تھم ہنانا روندا جس دی جدائی تھی، کافراں کلمہ پڑھیا دل دی صفائی تھی، اسم گرامی جس دا ورد سنسار دا، نام محمد والا۔ نانے نو بھی اللہ دی ذات نے بڑا مقام عطا کیتا۔ اے کیڑیاں ہستیاں نے؟ میری مراد حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ، اے حسنین کریمین، اللہ دی ذات نے انہاں نو ایسا اعزاز عطا کیتا کہ بڑی اعلیٰ خاندان دے اندر انہاں نو پیدا فرمایا، بڑی اچھے خاندان دے اندر اللہ دی ذات نے انہاں نو اکھ کھولن دا موقع مہیا کیتا، اور حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ ایسیاں ہستیاں نے کہ انہاں دے نال محبت اللہ دی ذات بھی کر دی، انہاں دے نال محبت اللہ دے رسول بھی کر دینے، انہاں دے نال محبت سارے صحابہ بھی کر دینے، انہاں دے نال محبت سارے صحابی بھی کر دینے تے سارے وہابی بھی کر دینے۔ آج لوگاں نے ایویں غلط افواہاں پھیلا دیتیاں نے کہ لو جی اے تے حسن و حسین نو مندے ہی نہیں، اے تے حسن و حسین نال پیار کردے ہی نہیں۔ تے ساڈے خطیب نے بڑا پیارا جواب دیتا سی، فرمایا کردے سن جی اگر اسی انہاں نو نام مندے ہوئیے تے انہاں دے نام تے کدی اسی اپنے پتراں دے نام نہ رکھیے، اور اسی تے اپنے پتراں دے نام رکھنا اعزاز سمجھنے ہاں کہ اسی اپنے بیٹے دا نام حسن دے نام تے رکھیا رضی اللہ تعالیٰ عنہ، اپنے بیٹے دا نام حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے رکھیا۔ جے نہیں اعتبار تاریخ اہل حدیث پھول کے ویکھ لو، سب تو زیادہ مایا ناز خطیب اس ملک پاکستان دے اندر جماعت اہل حدیث دے کون؟ شیخ القرآن مولانا محمد۔ آواز نہیں آئی؟ جڑے حضرت حسین نال پیار کرتے نے ذرا زور نہ بولو۔ شیخ القرآن حضرت مولانا محمد حسین شیخو پوری مایا ناز خطیب گزرے نے، اللہ دی ذات نے شیخ القرآن ہون دا اعزاز کیتا، انہاں دا نام انہاں دے والدین نے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام تے رکھیا۔ کون آندا کہ اہل حدیث جیڑا وہ حضرت حسن نال پیار نہیں کردا، حضرت حسین نال پیار نہیں کردا؟ او فرق صرف اینا ہے کہ یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کردے سن کہ اسی حضرت حسن نو حضرت حسن مننے ہاں، حضرت حسین نو حضرت حسین مننے ہاں، پر پوج دے، بولو پوج دے،
فرمایا کرتے سن اسی نبی نو نبی ماننے ہاں پر پوج دے، اسی علی نو علی رضی اللہ تعالیٰ عنہ ماننے ہاں پر پوج دے، ولی نو ولی ماننے ہاں پر پوج دے نہیں، حسنین کریمین نو آپ دے نواسے ماننے ہاں پر پوج دے، عرشہ والے رب نو رب ماننے ہاں انہوں پوج دے بھی ہیں۔ اللہ اکبر، کیسی پیاری بات کریا کر دے یزدانی شہید رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر نو نور دے نال منور فرمائے، جڑے گلی گلی دہائیاں دے گا، گلی گلی جناب آوازہ بلند کر گیا، جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین، جس نے سب کچھ کھو کے بھی کچھ نہ کھویا وہ حسین۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال اہل حدیث محبت کر دے، وہابی پیار کر دینے، صحابی بھی پیار کر دینے، اللہ دے رسول بھی پیار کر دینے، اللہ دی ذات بھی پیار کر دیے، جے انج کہاں تے پھر بھی مبالغہ نہیں کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبت کرنا اللہ دی سنت ہے۔ کی دی سنت ہے؟ او دے رسول دی بھی، صحابہ دی بھی، اور خلیفہ اول خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی بھی سنت ہے۔ حسیت حسنین کریمین دے نال پیار کرنا، محبت کرنا اللہ دا بھی طریقہ سمجھنے ہیں، اللہ دے رسول دا بھی طریقہ سمجھنے ہیں، اور خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بھی طریقہ سمجھنے۔ جے نہیں سمجھ آئی تے آؤ میں تو انہوں مدینے لے جا، مسجد نبوی دی اللہ حاضری نصیب فرمائے، جدہ جانتے دین نہیں جی کردہ ہو نا آمین آکھے، اللہ مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ مسجد نبوی دے اندر نماز اثر ہوئی، کیڑی نماز؟ کیڑی نماز؟ تو سامی کل اثر پڑھی تھی، ہاں پڑھی سارے، اثر دی نماز مسجد نبوی دے اندر ہوئی، تے پڑھان والے کون نے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نماز اثر پڑھائی۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے نماز اثر پڑھائی ہے، پیچھے صحابہ کھڑے نے، تے اینا صحابہ دی صف دے اندر حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی کھڑے نے، تے کہن والا کہندہ مسجد نبوی دا ویکھ لے منظر، صف وچ کھڑے ہوئے کیویں حیدر صدیق دسدا امام علی دا، منکر نو کہ میں تابعدار علی دا۔ حضرت علی نے نماز پڑھی تے کنے پڑھائی؟ صدیق امام نے تے علی رضی اللہ تعالیٰ عنہ مقتدی نے۔ اللہ دی ذات نے کیسا پیار عطا کیتا، اللہ دی ذات نے انہاں دے دلاں دے اندر کیسیاں محبتاں پا دیتیاں نے، اللہ دی ذات نے انہاں دے دلاں دے اندر کیسیاں الفتاں پا دیتیاں نے، کیسیاں ہمدردیاں پا دیتیاں نے کہ ایک دوسرے دے نال پیار ہی بڑا کر دینے، ایک دوسرے دے نال محبت ہی بڑی کر دینے۔ صدیق نے نماز پڑھائی ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نماز پڑھی ہے، عصر دی نماز پڑھ کے فارغ ہو جاندے نے، مسجد نبوی تو باہر نکلے، اے سارا منظر کون بیان کر رہا ہے؟ حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالیٰ، نہ یاد رہے گا نا، یہ تسا نام یاد رکھنا، کیونکہ ایک گل جڑی ہے نا اس نام دے حوالے نال میں اگے جا کے ضرور کرنی ہے۔ حضرت عقبہ بن، یہ سارا منظر کنے بیان کیتا ہے؟ حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ نے فرماندے نے نماز پڑھ کے باہر نکلے، صدیق بھی نکلے تے علی المرتضیٰ بھی نکلے۔ کیسا پیارا منظر ہوئے گا، ایک پاسے صدیق ہونگے، ایک پاسے حضرت علی المرتضیٰ ہونگے، تے انہاں دی منظر کشی کرن والے عقبہ بن حارث ہونگے۔ فرماندے نے مسجد تو باہر نکلے، تھوڑا جا اگے گئے، چل دیاں اگے جا کے کی ویکھیا؟ حضرت حسن رضی اللہ تعالی عنہ
ہو بچیاں دے نال کھیل رہنے، چھوٹی جی عمر ہے، ہغولی جی عمر ہے، ننا منا نبی دا نواسا بچیاں دے نال کھیل رہا ہے تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اگے ود کے نبی دے نواسے نو اپنے کندھیاں تے اٹھا لیندے، اپنے سینے نہ لگا لیندے نے تے حضرت صدیق فرماندے نے واہ حسن اللہ دی ذات نے تینوں کیسا حلیہ عطا کیتا ہے کہ تیرا حلیہ علی نال نہیں ملدا، اللہ دے رسول نال ملدا ہے، تیرا حلیہ حضرت علی نال نہیں ملدا بلکہ تیرے نانے پیارے پیغمبر علیہ السلام دے نال ملدا ہے۔ حضرت علی نے اینی گل سنی ہے تے کوئی غصہ نہیں کیتا، حضرت علی نے اینی گل سنی ہے تے کوئی برا نہیں منایا بلکہ اینی گل سن کے مسکرا پیندے، بلکہ اینی گل گل ہے ہی خوشی والی ہے نا، کیونکہ نبی دے کیونکہ علی دے خاندان دے نال اینا دا حلیہ ملدا ہے، اینا دی شکل و شباہت ملدی ہے۔ پیارے علی کیوں نہ خوش ہوندے، پیارے علی کیوں نہ راضی ہوندے کہ میرے پتر دی شکل اونا دے نانے دے نال ملدی ہے، کوئی برا نہیں منایا۔ اے تے آج لوگاں نے اختلافات پا دیتے نے کہ لو جی اینا دی آپس دے اندر باندھی نہیں سی، اینا دی آپس دے اندر لڑائی سی، اور لڑائی تے ہے ہی نہیں سی، اللہ دی ذات نے دو حرفی گل مکا دیتی، رحماء بینہم اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ پتہ یہ لگا کہ حضرت حسن دے نال پیار کرنا کدی سنت ہے، بھول گئے ہو نا پھر؟ ہاں، خلیفہ بلا فصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی کہ کیویں پیار محبت دے نال انہاں نوں سینے لگایا، سارے اصحاب بھی انہاں دے نال محبت کردے نے، اللہ دے رسول بھی محبت کردے نے۔ آؤ میں تانوں پھر ہن مدینے دی مسجد نبوی دی بجائے مسجد نبوی دے گوانڈ نبی دے گھر لے چلا، اللہ تو انہوں گھر ویکھن دی بھی توفیق نصیب۔ جس جگہ دے بارے آپ نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ، پیارے پیغمبر علیہ السلام رات دا وقت ہے تے اپنے گھر دے اندر موجود نے، کتھے موجود نے؟ تے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی، اچھا پچھلی روایت کنے بیان کی تھی سی؟ حضرت عقبہ بن حارث نے۔ اے روایت کون بیان کرن لگے نے؟ حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام دے نال کوئی ضروری کام سی، میں پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر آیا، دروازہ کھٹکھٹایا، پیارے پیغمبر علیہ السلام تشریف لے آئے تے جدوں آپ تشریف لے آئے نے آپ دی کیفیت کی ہے، آپ دے بازو کھلے نے، آپ نے نا کونیاں بازو انج کھولے نے تو اتے چادر لئی، کی لئیے؟ چادر لئیے۔ تو انج معلوم ہوندا کہ اللہ دے نبی نے چادر دے اندر کوئی چیز چھپائی ہے۔ حضرت اسامہ فرماندے نے خیر میں جس کام آیا سا نا پہلا تے او کام پورا کیتا نا تے بعد وچ پھر میں اللہ دے رسول نو پوچھا محبوب چادر وچ کی چھپائی پھر دے ہو؟ محبوب چادر وچ کی چھپائی پھر دے ہو؟ تے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی نے چادر اتاری تے حسن و حسین کھیل رہے سن، حسن و حسین پیغمبر دے کندھیاں تے سوار سن، انہاں دے نال محبت کرنا تے پیار کرنا صدیق دا بھی طریقہ ہے، اللہ دے رسول دا بھی طریقہ ہے۔ تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے اسامہ کی پوچھنا میں تے دعا کرنا وا کہ اللہ میں انہاں دے نال محبت کرنا تے تو ہی انہاں دے نال محبت کریا کر۔
میں انہاں دے نال حسن دے نال تے حسین رضی اللہ تعالیٰ عنہما دے نال میں پیار کرنا، میں محبت کرنا۔ اللہ تو ہی انہاں دے نال پیار کریا کر۔ ایتھے ہی بس نہیں، آپ فرماندے نے اللہ ہر اس بندے دے نال پیار کریں جڑا میرا انہیں نواسیاں دے نال پیار کرے گا۔ ہر اس بندے دے نال اللہ پیار کری، محبت کری جڑا میرے نواسیاں دے نال پیار کرے گا، محبت کرے گا۔ پتہ ہے لگا کہ حسنین کریمین دے نال پیار کرنا، محبت کرنا صدیق دی بھی سنت ہے، اللہ دے رسول دی بھی سنت ہے۔ نہیں سمجھ آئی؟ تے حضرت بریدہ ایک کنویں سے ابھی آنے والا تیسرے حضرت بریدہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ پیارے پیغمبر علیہ السلام ایک دفعہ جمعہ دا خطبہ ارشاد فرما رہے ہیں۔ آپ نے خطبہ ارشاد فرمایا، صحابہ مسجد نبوی دے اندر تشریف فرمان، اللہ اکبر۔ اچانک ویکھیا کہ مسجد دے اندر دو بچے آ رہے ہیں، دو بچے آ رہے ہیں۔ انہوں نے سرخ رنگ دی قمیض پہنی ہے تے چل دے آ رہے ہیں، لڑکھڑان دے آ رہے ہیں، قمیضاں لمبیاں نے، پیران دے اندر اٹک رہیاں نے، گر دے آ رہے ہیں، ڈگمگان دے آ رہے ہیں۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے خطبہ روک دیتا، ممبر تو اترے تے جا کے حسنین کریمین نو اٹھایا، انہاں دونوں نو اٹھا کے پیارے پیغمبر علیہ السلام نے دوبارہ خطبہ ارشاد فرمانا شروع کر دیتا۔ بعض روایتاں دے اندر موجود ہے کہ آپ نے اس موقع تے قرآن دی آیت پڑھی، انما اموالکم و اولادکم فتنہ۔ او لوگو، اللہ نے سچ فرمایا، اللہ نے اپنے قرآن دے اندر بالکل درست فرمایا کہ تواڈا مال تے تواڈی اولاد تواڈے واسطے آزمائش نے، تواڈی اولاد تواڈے واسطے امتحان ہے۔ اے ڈگمگان دے آ رہے سن، اے لڑکھڑان دے آ رہے سن تے میں محمد دے کولوں بھی برداشت نہیں ہویا، میں اپنا خطبہ روکیا، ممبر تو اتر کے انہاں نو اٹھا لے آئے۔ حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ حسنین کریمین دے نال اللہ دے رسول نو اتنی محبت ہے، اتنا پیار ہے کہ اپنا خطبہ روک کے انہاں نو اٹھا لے آئے۔ اے تیسرے صحابی نے، چوتھے صحابی دا تذکرہ سن لو، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا، ان الحسن والحسین ہما ریحانیہ فی الدنیا۔ لوگو، حسن رضی اللہ تعالی عنہ، حسین رضی اللہ تعالی عنہما، اے دوویں میرے پھول نے، دوویں میرے پھول نے۔ کنویں سے ابھی آ گیا؟ چوتھے سے ابھی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ پنجویں صحابی دا تذکرہ سنو، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرمانے تے آپ فرماندے نے ایک فرشتے نے اللہ دے کولوں اجازت منگیاں، اللہ میں زمین تے جانا چاہنا، اللہ میں زمین تے جانا چاہنا۔ آپ فرماندے نے او فرشتہ اس رات تو پہلا کدی زمین تے آئے ہی نہیں سی، اللہ نے انہوں کدی موقع عطا ہی نہیں سی کیتا زمین تے اترن دا۔ اللہ دی ذات دے کوئی ایک دو فرشتے تھوڑے ہی نے، فرمایا بیت اللہ دے اوپر این ایدی سیت تے بیت المعمور ہے، 70,000 فرشتہ روزانہ طواف کردا تے جیڑا ایک واری طواف کر لیندہ تا قیامت دی دوبارہ واری نہیں ہوندی۔ اللہ اکبر۔ تے اے فرشتہ اینو آج تو پہلا زمین تے اترن دا موقع ملیا ہی کوئی نہیں۔ اللہ آندے نے او میرے کو زمین تے جان دیاں اجازتہ منگنا پیا تے زمین تے جا کے کرنا کیا، زمین تے تینوں کیڑا کام ہے؟ اللہ اکبر۔ یہ کون بیان کر رہنے والا؟ ماشاءاللہ حضرت
حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے پوچھا تینوں زمین تے کام کیے؟ تے فرشتے دا جواب سنو ذرا۔ فرشتہ آندا اللہ اجازت تسی دے دیو، میں جا کے تواڈے محبوب پیغمبر دا دیدار کرنا چاہنا۔ اللہ جی مینوں والا اور کی کام ہے؟ میں تے تواڈے محبوب پیغمبر دا دیدار کرنا چاہنا، نالے دیدار کرانگا تے نالے سلام کرانگا، نالے دیدار کرانگا تے نالے نہیں بولے، نالے دیدار کرانگا تے نالے سلام کرانگا۔ تے اللہ فرماندے نے ٹھیک ہے تینوں اجازت ہے، ٹھیک ہے تینوں اجازت ہے، جا جا کے محبوب پیغمبر دا دیدار بھی کر رہا تے سلام بھی کر رہا، دیدار بھی کر رہا تے سلام بھی کر رہا۔ تے تو سلام کر کے آئیں گا تے نال میرا پیغام بھی سنا کے آ جائیں، ان جاندہ جاندہ میرا پیغام بھی لے جا، اپنا سلام بھی لے جا۔ اے فرشتہ آیا آ کے محبوب پیغمبر دا دیدار کردہ، آپ نو سلام کردہ، تے پیغام کی لے کے آیا کہ اللہ فرماندے نے محبوب اساں تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ اساں تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ اے آیا دیدار کرن واسطے، سلام کرن آیا تے پیغام سنان آیا تے آندا اللہ دے نبی پیغام آیا اللہ نے تواڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا دیتا ہے۔ ایتھے ہی بس نہیں، ایتھے ہی بس نہیں، اے فرشتہ پیغام لے کے آیا اللہ دے نبی اللہ دی ذات نے تواڈے نواسیاں نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے۔ تواڈے نواسیاں نو جنتی جواناں دا سردار بنا دیتا ہے۔ جنتی جواناں دے سردار ہون گے تے حسن و حسین رضی اللہ تعالی عنہما ہون گے، تے جڑے بڑھاپے دے اندر دنیا تو جان گے انہاں دی سرداری کرن گے تے ابو بکر و عمر کرن گے رضی اللہ تعالی عنہما۔ گل پوری کرنی چاہیے کہ نہیں؟ یہ اہل حدیث مسلک ہوئے جڑا ڈنڈی ماردا، بولو ڈنڈی ماردا کہ ایک دی شان ودا دیتی تے دوجے دی کٹا دیتی، نہ ڈنڈی نہیں اسی مار دے، اسی ساریاں باتاں کھل کے بیان کرنے ہیں کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ جوانہ دے سردار ہونگے، ابو بکر و عمر وڈیریاں دے سردار ہونگے، عورتاں دی سرداری حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول ہوئے گی۔ اور اے ساری شان کنے بیان کی تھی؟ پیغمبر دے صحابہ نے بیان کی تھی۔ ہون پتہ لگا جب میں نا کیوں گنائے نے تو انہوں کہ اینا دی شان بیان کرنے والے کون نے؟ صحابہ کرام نے۔ حضرت عقبہ بن حارث نے اینا دی شان بیان کیتی ہے، حضرت حذیفہ نے اینا دی شان بیان کیتی ہے، حضرت ابو سعید خدری نے اینا دی شان بیان کیتی ہے، حضرت ابو عبداللہ بن عمر نے اینا دی شان بیان کیتی ہے، اسامہ بن زید نے اینا دی شان بیان کیتی ہے، حضرت ام سلمہ نے اور اینا دی شان بیان کیتی ہے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نے جڑا صحابہ نو نہیں مندہ وہ حسنین کریمین دی شان ثابت کر سکتا ہی نہیں۔ جڑا صحابہ دا منکر ہے، جڑا صحابہ دے ایمان تے شک کردہ وہ حسنین کریمین دی شان بھی ثابت کر سکتا۔ بولو انہاں دی شان کنے بیان کی تھی؟ میں ایک ایک دا نام لے کے اسے واسطے آج تو انہوں دسیا تاکہ تو انہوں اندازہ ہو جائے کہ جڑے لوگ گستاخ صحابہ نے وہ حقیقت دے اندر گستاخ حسنین نے، وہ حسنین کریمین دے بھی سکے نہیں، حسنین کریمین دے بھی سجن نہیں، انہوں دا حسنین کریمین دے نال بھی کوئی پیار نہیں جڑا صحابہ دے نال پیار نہیں کرتا۔ کہ حسنین کریمین جنتی جوانہ دے سردار تے ہونگے، مینوں ایمانداری نال دس تینوں دسیا کیسے؟ تینوں کنے خبر دیتی آ کے کہ حسنین کریمین نبی دے کندھیاں تے چڑھ کے کھیل دے رہا؟ تینوں دسیا کیسے؟ تینوں دسیا کیسے کہ میرے پیغمبر نے چادر بچھائی، حسنین کریمین نو بٹھایا، حضرت فاطمہ نو بٹھایا، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو بٹھایا اور آپ نے فرمایا ہاؤلائی اہل بیتی، ہاؤلائی اہلی، اللہ اے بھی میرے اہل بیت نے۔ تینوں دسیا کیسے؟ یہ چادر والی روایت بیان تے کرے گا ذاکر،
لیکن بدبخت بے ایمان جن نے دسیا او دا نام لینا گوارا نہیں کرے گا. تانوں دساں کنے دسیا؟ یہ چادر والی روایت کنے بیان کیتی ہے؟ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، امہات المومنین نے، نبی دیا بیویاں نے. تے جڑا اما جی عائشہ نو ہی نہیں مندا وہ حسنین کریمین دی شان بھی بیان کر سکدا، انہاں نو اہل بیت بھی بیان ثابت کر سکدا. اما جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میرے پیغمبر نے چادر بچھائی، انہاں نو اوپر بٹھایا، آپ فرماندے نے اللہم ہاؤلائی اہلی، اللہ اے بھی میرے اہل بیت نے. ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میں کیا محبوب اسی ساڈا نمبر ساڈے واسطے بھی دعا کر دیو، انہاں واسطے تے دعا پہ کر دیو، اللہ اے بھی میرے اہل بیت نے ساڈے واسطے بھی کر دیو. تے آپ فرماندے نے ام سلمہ تیرے اہل بیت ہون دے اندر ولا کادا شک ہے. اپنے معاشرے دی زبان دے اندر ترجمہ کراں، تھوڑی جی توجہ فرماؤ. حضرت ام سلمہ نے کیا محبوب ساڈے بارے بھی کہہ دیو. تے آپ فرماندے نے او باشو تواڈے اہل بیت ہون چ شک ہے والا کیوں جی؟ ہی انداز ہوں نا وہ بادشاہ تھوڑے اہل بیت ہونے والا شک ہے کوئی؟ اللہ اکبر. یہ کنے گلاں بیان کیتیاں نے ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ تے اما جی عائشہ نے والا کیویں بیان کیتی؟ انہاں دا انداز ہی نرالا ہے. اما جی عائشہ فرماندیاں نے ایک دن پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نکلے تے انہوں نے اپنے اوپر کالے رنگ دی چادر لئی سی. کیڑے رنگ دی؟ کیڑے رنگ دی؟ کالے رنگ دی چادر لئی سی. تے آپ نے چادر بچھائی، حضرت حسن آئے، حسین آئے، فاطمہ آئیاں، حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے. آپ نے انہاں نو بٹھایا تے نال قرآن دی آیت پڑھی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اما جی عائشہ فرماندیاں نے انہاں نو چادر تے بٹھا کے اللہ دے نبی نے اہل بیت والی آیت پڑھ کے ثابت کر دیتا کہ اے بھی میرے اہل بیت نے. جڑا اما جی عائشہ نو نہیں مندا او تے حسن و حسین نو اہل بیت ثابت کر سکدا ہی نہیں. اے تے اللہ دی ذات نے اہل حدیث نو اعزاز عطا کیتا کہ اسی اما جی عائشہ نو بھی مننے ہاں، سارے صحابہ نو بھی مننے ہاں، حسنین کریمین نو بھی مننے ہاں. اور اج دے خطبہ جمعہ دا خلاصہ یاد رکھو، جڑا صحابہ دا دشمن ہے وہ حسنین کریمین دا بھی دشمن ہے، جڑا صحابہ دا دوست ہے وہ حسنین کریمین دا بھی دوست ہے. میں ساریاں روایتاں راویاں دے نام لے لے کے اس واسطے بیان کیتیاں نے تاکہ تانوں اندازہ ہو جائے کہ آج لوگ کیویں ڈنڈی مار دے نے کہ ساریاں روایتاں تے بیان کرن گے لیکن اے نہیں تانوں دسن گے کہ اس روایت نو کس صحابی نے بیان کیتا، کیونکہ انہاں دا پول کھل جانا ہے، انہاں دا راز آؤٹ ہو جانا ہے. لوگاں نے کہنا ذاکر صاحب اور لکھاں کروڑا روپیہ کماندے ہو محرم دے اندر، تے اما جی عائشہ نو کس منہ دے نال برا بھلا کہندے ہو جنہاں نے حسنین کریمین دی شان بیان کیتی ہے؟ لوگاں نو پتہ چل جائے گا، پیت کھل جائے گا کہ اما جی عائشہ صدیقہ تے انہاں نو اہل بیت مندے نے تے اے صرف اہل بیت دا نام لئی آوندے نے، جن نے دسیا کہ اہل بیت نے او دا نام ہی نہیں لیندے. کتھے یاد آئے علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے سنو حسین دا تذکرہ تے کر دے ہو، حسن دا تذکرہ کیوں نہیں کر دے؟ اے اہل حدیث نو اللہ نے اعزاز عطا کیتا کہ حضرت حسین دا تذکرہ بھی کر دا تے حضرت حسن دا تذکرہ بھی کر دا. تے کیوں حضرت حسن دا نہیں کر دے؟ اس واسطے نہیں کر دے کہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام منبر تے کھڑے نے، حضرت حسن پاس بیٹھے نے، آپ فرماندے نے اے میرا پتر سید ہے، اے میرا پتر سید ہے، اے میرا پتر سردار ہے. اللہ یہ دے کولو سرداریاں والے کام لین گے، اللہ یہ دے کولو چودھریاں والے کام لین گے کی کہ مسلمانہ دیاں دو جماعتاں دے درمیان اللہ صلح کروائے گا. اس میرے پتر نو اللہ توفیق دے گا کہ مسلمانہ دیاں دو جماعتاں دے درمیان صلح کروائے. تو واقعتاً حضرت حسن نے پھر کروائی کہ نا؟ اس واسطے حضرت حسن دا تذکرہ نہیں کر دے کتے ساڈا پول نہ کھل جائے، کتے ساڈا بھیت نہ کھل جائے کہ انہوں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال صلح کر لئی سی.
انہوں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ بیعت کر لی سی، انہاں دے نال انہاں دی کوئی دشمنی نہیں سی، کوئی ناراضگی نہیں سی، اصل دے اندر انہاں نو صحابہ دی صلح وارا نہیں کھاندی، اے صحابہ دے اس قدر دشمن نے کہ انہاں نو صحابہ دی صلح وارا نہیں کھاندی، تاں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ ہی نہیں کر دے، جویں چادر والی روایت دا، اہل بیت والی روایت دا راوی دا تذکرہ نہیں کر دے کہ اماں جی عائشہ نے دسیا، اسی طرح حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دا تذکرہ نہیں کر دے کہ ساڈا پول نہ کھل جائے۔ اہل حدیث او نے جڑے آندے نے نبی نو نبی دی جگہ تے رکھو، نبی نو نبی دی جگہ تے رکھو، ولی نو ولی دی جگہ تے رکھو، حضرت علی نو حضرت علی دی جگہ تے رکھو، حسنین کریمین نو حسنین کریمین دی جگہ تے رکھو، اور خلفائے راشدین نو خلفائے راشدین دی جگہ تے رکھو۔ اسی انہاں دے درمیان کسے تفریق دے قائل نہیں، نہ کسے دی شان بہتی ودا دینے ہاں تے نہ کسے دی شان بہتی کٹا دینے ہاں۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو ایسے عقیدے تے ہی گامزن فرمائے، اور جنہ لوگاں دا عقیدہ ذرا ٹھیک نہیں اللہ انہاں نو اپنا عقیدہ ٹھیک کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔